کٹا کے گردنیں دکھلا گئی کربلا والے، دنیا کو سبق سکھلا گئی کربلا والے۔ غیر اللہ کے آگے سر نہیں جھکاتے کربلا والے، غیر اللہ کے آگے سر نہیں جھکاتے خدا والے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے خاص ہے، اور درود و سلام انگنت لا تعداد بے شمار آقائے کائنات سید الاولین والآخرین، امام المرسلین، امام المجاہدین، رسول الثقلین، امام القبلتین، سید الکونین، امام اعظم، خطیب اعظم، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین محترم، دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، ماہ محرم الحرام دے متعلق شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ لکھدے نے کہ اس مہینے دے اندر اللہ تعالی نے زمین بنائی، آسمان بنائے اور پہاڑ بنائے۔ اسی مہینے دے اندر اللہ تعالی نے چاند، سورج اور ستارے چمکائے۔ اس مہینے دے اندر اللہ تعالی نے حضرت آدم علیہ السلام نو پیدا بھی فرمایا اور جنت دے اندر بھی بسایا، اور اس مہینے دے اندر اللہ تعالی نے حضرت آدم علیہ السلام دی توبہ نو قبول فرمایا، اور اس مہینے دے اندر اللہ تعالی نے نوح علیہ السلام دی قوم نو نجات عطا فرمائی، اور فرعون دا بیڑا غرق کیتا، اور حضرت موسیٰ علیہ السلام نو نجات عطا فرمائی، اور اس مہینے دے اندر اللہ تعالی نے حضرت ایوب علیہ السلام نو صحت تندرستی عطا فرمائی، اور اس مہینے دے اندر قیامت قائم ہوئے گی، اور اس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دے دو عظیم جرنیل صحابہ دی شہادت ہو۔ یکم محرم الحرام نو امیر المومنین حضرت سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ شہید ہوئے، اور 10 محرم الحرام نو نواسہ رسول
حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے جام شہادت نوش کی تھا۔ تو میں اسی حوالے دے نال پہلے سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہما دی سیرت تعارف اور اس تو بعد حضرت حسین دی شہادت دا تذکرہ کیتا جائے گا، اس واسطے کہ انہاں پاک ہستیاں دا ذکر کرن نال اللہ پاک ساڈی نجات فرما دیں گے اور پھر ایمان تازہ ہو جاندے، اور پھر انہاں دے واقعات سن کے انہاں دے متعلق سن کے سانو اپنا کردار انجدہ بنانا چاہیے، سانو اپنا وقار اپنا رویہ انجدہ بنا کے پھر انج زندگی گزار کے اللہ دے ہاں جائیے، پھر اللہ سانو بھی انہاں پاک ہستی اندہ ساتھ نصیب فرما دیں گے۔ سیدنا حسن رضی اللہ تعالی عنہ جدوں پیدا ہوئے تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے انہاں دا نام حرب رکھیا، بہادر جنگجو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا، علی اس بچے دا نام کی رکھے؟ محبوب دا نام میں حرب رکھے ہے، بہادر جنگجو دلیر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علی مینو اللہ تعالی دی طرف حکم ہوئے ہے کہ میں ایدہ نام حرب تو بدل کر کے ایدہ نام میں حسن رکھ چھڑا۔ جدو سیدنا حسین رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا نام کی رکھے ہے؟ محبوب دا نام میں جعفر رکھے ہے۔ فرمایا میں نو اللہ تعالی دی طرف حکم ہویا ہے کہ میں دا نام بدل کر کے حسین رکھ چھڑا۔ اور پھر ان نواسیاں دے نال ان بچیاں دے نال نبی پاک علیہ السلام دا بڑا پیار سی، بڑی محبت سی، آپ نو بڑی الفت سی انہاں بچیاں دے نال۔ لوگ کہندے نے اے اہل بیت نو نہیں من دے، اے حسن و حسین نو نہیں من دے، اسی تے اہل بیت نو بھی ماننے آ، حسن و حسین نو بھی ماننے آ، اور ساڈا اے عقیدہ ہے کہ تمام اہل بیت اور تمام صحابہ او جنت دے حقدار نے، جنت دے نواب نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا انہاں بچیاں نو کندھیاں تے بٹھایا ہوئے ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نال پیار کردے ہوئے آ رہے نے، بوسہ لیندے ہوئے آ رہے نے، تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی انہوں نے جدوں ویکھیا نا، ویکھیا کہ محبوب انہاں بچیاں دی سواری کتنی پیاری ہے۔ آپ فرماندے نے ابو بکر سواری پیاری ہے تے اس سواری تے اوپر بیٹھن والے سوار بھی تے بڑے پیارے ہیں۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے، دعا کرو اللہ پاک سنو ان جنتی سرداران دا ساتھ نصیب فرمائے، ان پاک ہستیاں دے اندر اللہ تعالی ساڈا بھی شمار فرما دے۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا
اللہ دا قرآن بیان کر دے سورۃ البقرہ آیت نمبر 154 دوسرا سپارہ فرمایا فَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل أحياء ولكن لا تشعرون فرمایا کائنات دی لوگو جڑا اللہ تے رستے تے اندر شہید کیتا جائے اللہ دے رستے دے اندر او دا قتل کیتا جائے او دی جان نو قربان کیتا جائے جڑا اللہ دے رستے دے اندر اپنی جان دی بازی لگا دیوی انہوں مردہ نہ کیا کرو انہوں میت نہ آکھیا کرو او اللہ دے ہاں زندانی پر تسیوں نہ دی زندگی دائے شعور نہیں رکھ دے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے نواسی حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمائے حضرت حسن بھی میرے پیغمبر دے مشابہ سانے حضرت حسین بھی میرے پیغمبر نالے مشابہت رکھن والے سانے روایت ترمذی دے اندر گئے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میری والدہ محترمہ میں نو پوچھ دیئے نے حذیفہ انہیں دن ہو گئے نے تو مسجد نبوی وچ نہیں گیا تو نبی پاک علیہ السلام دا دیدار نہیں کیتا ہے میری والدہ محترمہ نے ناراضگی دا اظہار کیتا ہے جی اماں جی بڑے دن ہو گئے نے میں پیغمبر دی مجلس دے اندر نہیں بیٹھے آئے میں پیغمبر دے کول خاصر نہیں ہویا ہے اچھا آج جی میں جاننا ہوا عشاء دی نماز اللہ دے نبی دی اقتداء دے اندر ادا کرنا وائے حضرت حذیفہ نو والدہ محترمہ کہہ دیا نے حذیفہ جو تو اللہ دے نبی کول جاویں تے میرے واسطے بھی دعا کروائیں تے اپنے واسطے بھی دعا کروائیں حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہو جاندے نے مسجد نبوی دے اندر تشریف فرما ہو جاندے نے عشاء دی نماز اللہ دے پیغمبر علیہ السلام دی اقتداء دے اندر ادا کر دینے نماز تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام نال ملاقات ہوئی ہے حضرت حذیفہ نے دعا دی درخواست کی تھی ہے میرے پیغمبر نے حضرت حذیفہ واسطے بھی دعا کی تھی ہے انہاں دی والدہ محترمہ واسطے بھی دعا کی تھی ہے آپ فرماندے نے حذیفہ تو آیا ہے دعا ہو گئی تو دعا کروا لئی ہونے ایک میرے کول پیغام آیا ہے
ایک میرے ول وہی آئی ہے، ایک نواں رسالہ آیا ہے، ایک نواں حکم آیا ہے، محبوب کیڑا سناؤ، ضرور سناؤ، میں سنن واسطے حاضر ہاں۔ آپ فرماتے نے حدیث پاک دے الفاظ نے استعذن ربکو ان یسلم علی ویبشرنی بأن فاطمة سیدۃ نساء اہل الجنہ وأن الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ آپ فرماتے نے حذیفہ ہونے ایک فرشتہ کھڑا ہویا، انہیں آکھے اللہ نو، اللہ میں نو اجازت دے دیو نا، میں تیرے محبوب کول جانا ہے، کادے واسطے انہاں نو سلام پیش کراواں، انہاں نو سلام کراواں۔ اللہ فرماندے نے فرشتے آ جا سلام بھی کراویں، ایک پیغام بھی دے آویں، ایک خوش خبری بھی سنا آویں۔ محبوب کیڑی خوش خبری ہے، جڑی خوش خبری ہونے تو خاٹے پل اللہ دی طرف آئی ہے۔ آپ فرما سنیا جے آپ فرماندے نے حذیفہ اللہ نے مینوں آکھے اے محبوبہ آج تم بات تو ہاڈی لگتے جگر سیدہ فاطمہ تو زہرا جنتی عورتاں دی سردار ہوے گی، تے تو کھاٹے نواسے حسن تے حسین جنتی نوجواناں دے سردار ہونگے۔ اللہ جنت وچ جانا ہے انشاءاللہ سارے ہی جائیں گے، کیوں جی جانا ہے نا، تے پھر اے اپنے جنتی بندیاں دے سردار ہونگے۔ سبحان اللہ، حسن تے حسین رضی اللہ، اتنی بڑی شان، اتنا بڑا بیٹی عورتاں دی سردار ہے تے بیٹے مرداں دے سردار ہیں۔ سبحان اللہ، اجے بھی کوئی آنکھیں مان دے نہیں حسن و حسین نو، ایک آدھا مننا ہویا کہ حسن و حسین نو منیا جائے، ابو بکر و عمر عثمان نو مندہ بولیا جائے، ایک اس طرح دی محبت۔ اسی ہر صحابی نال عقیدت رکھنیا، ہر صحابی دا کردار، ہر صحابی دی زندگی ساڑی آنکھاں دا سرما ہے، ساڑے دل دا چین تے قرار ہے، اور صحابہ نے ساڑے تک دین پہنچایا ہے، اور صحابہ اونے جنہ تے رب راضی ہو گیا، صحابہ رب تے راضی ہو گیا۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد حسن و حسین نو منن والے بیٹھے ہو، جنہ مجمعے ہونی واز کوئی نہیں آندی پتہ لگے، اہل بیت نو صحابہ نو نواسیہ نو منن والے بیٹھے نے، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، روایت مسند احمد دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دن نبی پاک علیہ السلام ساڑھے قریب آئے اس حالت دے اندر، آپ نے کندیاں تے اپنے بیٹیاں نو اٹھایا ہویا گئے، اپنے نواسیاں نو اٹھایا ہویا گئے، نالے بوسوں کنار خندہ
ہوندا پیا ہے نالے آپ نال پیار دا اظہار کیتی جاندے نے حضرت ابو ہریرہ کہندے نے جدوں نبی پاک علیہ السلام ساڈے قریب آئینا ایک بندہ کہندا ہے محبوب تسی انہاں بچیاں نال بڑا پیار کرتے ہو آپ فرماندے نے سنو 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 من احبکم فقد احبنی ومن ابغضکم فقد ابغضنی جڑا انہاں دوواں نال محبت کردا ہے او انجیے جویں میرے نال محبت کردا ہے جڑا انہاں دوواں نال بغض رکھدا ہے او انجیے جویں میرے نال بغض رکھدا ہے روایت ترمذی دے اندر موجود ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ایک دفعہ نبی پاک علیہ السلام دے کول گیا آپ دروازے چو نکلے سے خال اندر آپ نے کالی کملی اوڑی کوئی ہے ایک لگتا ہے جویں کوئی اندر چیز چھپی ہوئی ہے پھر پتہ لگیا ایک حسن ہے دوسرے حسین نے رضی اللہ تعالیٰ عنہما میرے پیغمبر فرماندے نے اللہ میں اپنے نواسیاں دنال ان پھول کلیاں دنال محبت کرنا وا اللہ تو نال محبت کر اللہ جڑا انہاں دوواں نال محبت کرے اللہ تو نال بھی محبت کر اللہ اکبر اللہ روایت ابو داؤد دے اندر ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام خطبہ جمعۃ المبارک ارشاد فرما رہے آپ منبر تے مسجد نبوی ہے تے منبر تے میرے پیغمبر اپنے صحابہ نو باز کیتی جاندے نے انج ویکھیا جویں ہن بندے آ رہے نے نائے ویکھیا حسن و حسین آئی جاندے نے لال رنگ دے کرتے پہنے ہوئے نے لمبے لمبے جبے نے اے بچے گر جاندے نے کدے اٹھ پیندے نے کدے چل پیندے نے کدے گر جاندے نے میرے پیغمبر نے ویکھیا آپ کو ریا نہ گیا میرے پیغمبر نے خطبہ روک دیتا تے منبر تو نیچے اتر آئے میرے پیغمبر نے حسن و حسین نو اٹھایا تے اپنے قریب بٹھا لیا میرے پیغمبر پھر خطبہ شروع کر دینے پہلے ایک آیت پڑھ دینے فرمایا اللہ تعالیٰ نے سچ فرمایا ہے انما اموالکم و اولادکم فتنہ کائنات لوگو تو کھاٹا مال تے تو کھاٹی اولاد تو کھاٹے واسطے آزمائش ہے پھر آپ نے خطبہ ارشاد فرمانا شروع کر دیتا ہے اللہ اکبر اللہ روایت مسند احمد دے اندر گئے راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے نال نماز پڑھتے نے وقت عشاء دا ہے مسجد نبوی ہے امام کائنات امام نے حضرت ابو ہریرہ فرماندے نے جو تو میرے پیغمبر نے
عشاء دی نماز شروع کر دیتی نا حسن و حسین چھوٹے جے مزوم جائے جدو آپ سجدہ کر دینے حسن و حسین انج کمر مبارک تے چڑھ جان دینے تے میرے پیغمبر انہاں دی وجہ تو سجدہ لمبا کر دین دینے پھر صدو سجدے تو سر اٹھان دینے آرام نل انج خطوں پکڑ کے میرے پیغمبر نیچے بٹھا دین دینے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے کائنات دے لوگوں ساری نماز دے اندر حسن و حسین انجی کر دے رہے نماز مکمل ہو گئی سلام پھر گیا پھر میرے پیغمبر نے انہاں بچیانوں اپنی ران مبارک تے بٹھا لیا گئے حضرت ابو ہریرہ کہندے نے محبوب میں نو اجازت دیونا ہے میں انہاں بچیانوں گھر چھوڑا ہوا میرے پیغمبر فرمان دینے او حسن و حسین اپنی امی دے کول چلے جاؤ نا اپنی والدہ دے کول چلے جاؤ نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے میں جو حسن نو بھی اٹھایا حسین نو بھی اٹھایا ہے مدینے دی گلی دے اندر جدوں گیا وکیا کندیرہ ہے رات اندھیری گئے ٹائم عشاء دا گئے وقت اندھیرے دا گئے اللہ کو اکبر میں پریشان ہو گیا کہ میں نو ٹھڈا نہ لگ جاوے میں گر نہ جاواں میری تے خیر انہاں ننیاں منیاں بچیاں نو کچھ نہ کھو جاوے انہاں نو چوٹ نہ لگ جاوے میرے پیغمبر تے نواسیاں نو تکلیف نہ پہنچے حضرت ابو ہریرہ کہندے نے میں دل اندر سوچتا پیاسا ہے ادھر اللہ دی طرف آسمانہ تو روشنی آئی ہے اس روشنی نے ساری گلی نو روشن کر دیتا گئے میرے حسن دی کرامت میرے حسین دی کرامت حضرت ابو ہریرہ کہندے نے جب تک میں ماں جی فاطمہ تو زہرا دے حوالے حسن و حسین نو نہیں کر دیتا اس وقت تک گلی روشنی رہندی ہے گلی دے اندر روشنی جاری رہندی ہے انہیں حسن انہیں حسین رضی اللہ تعالیٰ عنہما فرمایا اللہ تعالیٰ نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَہِّرَکُمْ تَطْہِیرًا فرمایا محبوبہ میں تو خاڑے گھرانے نو پاک بنایا ہے میں تو خاڑے اہل بیت نو پاک بنایا ہے انہیں پاک خستیاں انہیں انوکھیاں خستیاں انہیں جنتی سردار خستیاں جناب خسر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہما پھر اللہ کو اکبر وقت گزرتا گیا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جاندے نے بعد دے اندر خلافت دا جھگڑا ہویا کچھ لوگاں نے حضرت حسن دے کھاتے بیعت کی دیئے کچھ لوگاں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کھاتے بیعت کی دیئے پھر کوفے دی جامع مسجد دے اندر حضرت حسن تے
معاویہ دی صلح ہو جاندی ہے. پھر حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما نے امیر معاویہ دے خط تے بیعت کیتی ہے. پھر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ المسلمین بن جاندے نے. حضرت امیر معاویہ نے 20 سال خلافت کیتی ہے. پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو جاندے نے. بعد دے اندر انہاں دا بیٹا یزید گئے اور لوگاں دے کولوں بیعت لیندا پھردا گئے. مدینے دا گورنر ولید گئے. انہیں آکھیا گورنر نو میرے واسطے حسین کولوں عبداللہ بن عمر، عبداللہ بن زبیر، عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ دے کولوں میرے واسطے بیعت لونا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلے آئے. آپ فرماندے نے میں یزید نو چنگا نہیں سمجھدا ہے، میں نو مہلت دیتی جاوے. حضرت حسین راتوں رات مکے پہنچ جاندے نے. پھر جدوں مدینے آئے نا انہیں کوفے والوں خطا گئے نے. مورخین لکھ دینے 40,000 تک خطوط آئے نے. تے میرے پیغمبر دے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کو لو مشورہ لیندے نے میں کی کرا، کوفے جاواں یا نہ جاواں. صحابہ روک دینے نہ جام دا مشورہ دیندے نے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے انہاں نے انی دفعہ میں بلایا گئے، انہیں خط میرے وال بھیجے نے. اگر اللہ نے قیامت والے دن میں پوچھ لیا حسین وہ تینوں چان والے سانے انی دفعہ تینوں انہاں نے بلایا تے تو گیا کیوں نہیں، میں کی جواب دیوانگا. اس واسطے جانا چاہیدہ گئے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حالات نو چیک کرن واسطے اپنے چچا زاد بھائی حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ بھیجیا گئے. حضرت مسلم بن عقیل نے اپنے دو ننے مننے بچے نال لائے نے کوفے دے اندر چلے جاندے نے. ویکھیا کوفے دے حالات بڑے چنگے نے، کوفے دے حالات بڑے سونے نے. 40,000 لوگاں نے حضرت مسلم بن عقیل پیچھے نماز پڑھیے تے انہاں نے بیعت کیتی ہے. پھر حضرت مسلم بن عقیل نے حضرت حسین وال خط لکھیا گئے آ جاؤ نا اے واقعہ حالات ٹھیک نے، اے واقعہ لوگ تو انو چاہنے والے نے. آ جاؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ادھروں 72 لوگاں نال لے کے مدینے کوفے وال چل پیندے نے. ادھروں یزید نو پتہ چلیا لوگ بڑھتے جاندے نے. مسلم بن عقیل دی عقیدت دے اندر مدینے دا اللہ اکبر اللہ گورنر ولید ہے. پھر انہاں گورنر تبدیل کر کے عبید اللہ ابن زیاد نو بنا دیتا ہے. کوفے دا گورنر ابن زیاد منتخب ہو جاندہ ہے. اے سخت بندہ ہے، اے سختی والا بندہ ہے. انہیں پابندی لگا دیتی ہے نا خبردار آج تم بعد کوئی مسلم بن عقیل دے خط تے بیعت نہ کرے. پھر حضرت مسلم بن عقیل ایک گھر دے اندر پڑا لیندے نے. اللہ کو اکبر تے سپائی آئے نے پکڑن واسطے انہاں اس بندے نو بھی شہید کر دیتا گئے. حضرت مسلم بن عقیل نو بھی شہید کر دیتا گئے. انہاں دے بیٹیاں نو بھی شہید کر
دیتا گئے. ادھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ جدوں چل پے پھر رستے دے اندر آ گئے. ادھر خبر ملی ہے حسین نہ جاؤ کوفے دے حالات بڑے ناسازگار ہو چکے نے, کوفے دے حالات بڑے خراب ہو چکے نے, نہ جاؤ ادھر. حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہندے نے میں تے جاواں گا اپنے بھائی دا بدلہ لین واسطے. نال جڑے افراد نے نا وہ کہندے نے حسین اسی بھی پیچھے نہیں ہٹاں گے, جیواں گے تے نال, مراں گے تے نال, زندہ رواں گے تے نال, شہید کھواں گے تے نال. ادھر حضرت حسین دے افراد وال انہاں نے کوفیہ نے گھیرا پا لیا گئے تے حضرت حسین نے 3 گلاں انہاں نال کیتیاں نے. حضرت حسین کہندے نے یا سانو واپس مدینے اندر جان دیو نا, یا سانو اسلامی کسے ملک دی سرحد تے پہنچا دیو نا, پھر اسی اللہ دے دین واسطے جہاد کریے, یا پھر سانو آپ جان دیو نا یزید کول اسی آپ جا کے گل کر لینے. یزید دینا انہوں نے کوئی گل نہ منی, کوئی گل نہ تسلیم کی دی. کائنات دے لوگوں صحیح روایت گئے ایک دفعہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دریائے فرات دے کنارے کنارے چل دے پینے تے اچانک بلند آواز نال کہندے نے اس بیر ابا عبداللہ, اے عبداللہ دے باپ صبر کری صبر کری. راوی کہندے نے اے پیارے علی جی اتے تے بندہ ہی کوئی نہیں, صبر دی تلقین کنوں کیتی جاندے ہو. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں نبی پاک علیہ السلام دے کول گیا وائے تے میرے پیغمبر روئی جاندے نے, اکھاں چوں آنسو بکھائی جاندے نے تے میرے پیغمبر نالے غم زدہ نے تے پریشان نے. میں آکیا محبوب روندے کیوں پئے ہوئے تے آپ فرماندے نے علی انہیں کونے جبریل میں نو دس گیا ہے تو ہاڑے پھول حسین نو دریائے فرات دے کنارے شہید کر دیتا جائے گا. حضرت علی کہندے نے او میں نو منظر یاد آ گیا ہے, میں اللہ دے کولوں دعا کرنا پہ آوا ہے اللہ سونے آئے میرے بیٹے حسین نو صبر عطا فرمائی. اللہ اکبر. اللہ 9 اور 10 محرم دی درمیانی رات خیمے لگ گئے, کوفے دے اندر چلے گئے, میدان کربلا پہنچ جاندے نے تے پھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ دی قسم میرا دل روندہ گئے جدوں میں انہاں لوگاں نو ویکھنا وا نام حسین دا لیندے نے تے پٹا پٹی کر دینے, اپنے بال نوچ دینے, اپنا گریبان پھاڑ دینے. اللہ دیوں بندے ہوئے اے خیمے لگائے کھوئے نے میرے پیغمبر دے خاندان دے شہزادیاں نے صبر مندہ خاندان گئے, بہادران دا خاندان گئے, صبر مندہ دا خاندان گئے. تو نام حسین دا لینا خود بے صبری کیتی جانا ہے, نام حسین دا لینا گئے خود بے صبری دا مظاہرہ کیوں کرنا ہے. تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جو 2 محرم 10 محرم دی صبح ہوئی خیمیاں دے اندر داخل ہوئے, میرے پیغمبر دے نواز حضرت حسین اور تاندے خیمے دے اندر آئے. آپ دی بیوی آپ
آپ دی بیٹی آپ دی بہن بھی موجود ہے آپ فرماندے نے او گل سن لو نی عورتو سب تو زیادہ تانوں صدمہ او تو پہنچے گا جدوں میں حسین شہید ہو جاواں گا تے گل سنیا جے اگر میں حسین شہید ہو جاواں پھر تسی بال نہیں نوچنے واہ ویلا نہیں کرنا ہے اپنا جسم نہیں پٹنا ہے اپنا گریبان نہیں پھاڑنا ہے کی کرنا ہے اوسی کن بصبر اوسی کن بصبر تسی صبر کرنا ہے اللہ دی رضا تے راضی رہنا ہے تسی صبر دا دامن نہیں چھوڑنا ہے پھر صبح صبح اللہ اکبر 10 محرم نو میدان کربلا دے اندر کوفے تو لے کے کربلا تک 3 میل دا فاصلہ ہے جنگ شروع ہو گئی میدان کربلا دے اندر سب تو پہلے 3 شیر نکلے حضرت حسین دے بھائی نے حضرت علی دے بیٹے نے انہاں اپنے کولوں انعام بنائے نے علی اصغر علی اکبر کسے کتاب اندر نام کوئی نہیں اصل نام چھپاندے نے اصل نام انہاں دا ایک دا نام ابو بکر ہے دوسرے دا نام عمر ہے تیسرے دا نام عثمان ہے بیٹے نکلے نے میدان کربلا دے اندر اللہ اکبر لڑتے لڑتے شہید ہو جاندے نے پھر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے اندر گئے ایک چھوٹا جیا بچہ اپنے خطہ تے اٹھایا ہویا گئے انج بار نکلے آپ فرماندے نے کوفے والے گل سنو نا اے بچہ پیاسا ہے نہ پانی بند کر دیتا گئے فرماندے نے بچہ پیاسا گئے پیاس دی وجہ تو ایدہ حلق خشک ہو چکے آگئے ایدہ گلہ خشک ہو چکے آگئے جان دیونا اے کس حسین دا بچہ ہے اے اس حسین دا بچہ ہے جس حسین دی پیاس نو اللہ دے نبی بھی برداشت نہیں کریا کر دے سن سلسلہ صحیحہ دے اندر شیخ البانی رحمت اللہ علیہ حدیث لے کے آئے نے ایک دفعہ میرے پیغمبر چل دے جاندے نے گزری جاندے نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا گھر قریب آیا اندروں بچے اندروں دیواز آندی پئیے میرے پیغمبر گئے حسن و حسین نو اٹھایا گئے میرے پیغمبر فرماتے نے صحابہ پانی گئے سونیا موجود کوئی نہیں پھر میرے پیغمبر نے پیاس بجھان واسطے اپنی زبان حضرت حسین دے منہ دے اندر ڈال دیتی ہے انج کہلو ساکیے کوثر نے اپنی زبان حضرت حسین دے منہ دے اندر ڈال کے اپنے نواسے دی پیاس نو بجھایا ہے حضرت حسین کہندے نے کوفے والیوں گل سنو نا کل حسین پیاسا سی آج میرا بچہ پیاسا ہے کل حسین پیاسا سی آج میری بیوی پیاسی ہے کل حسین پیاسا سی آج میری بیٹی پیاسی ہے کل حسین پیاسا سی آج میری بہنہ پیاسی ہے انہا ظالمہ نے کوئی گل نہ ویکھی ادھروں تیر آیا ہے تے بچے دے دل دے اندر پیوست کھو جاندہ ہے امام زہبی رحمت اللہ علیہ لکھ دینے تے حضرت حسین نے اپنے ہاتھ نال تیر نکالے آگئے بچے دے جسم دے وچوں خون دے پوارے نکل آندے نے انج آسمان والمو اٹھایا کھویا گئے انج بک پر کے خون دا انج بہا دیتا گئے نہ لے آگیا او اللہ سونے آئے
اللہ سونے آئے آج حسین نو تکلیف بڑی پہنچی ہے تو حسین نو صبر عطا فرمائے اللہ سونے آئے حسین نو صبر کرم دی توفیق عطا فرمائے ایک ایک کر کے میرے پیغمبر دے خاندان دے شہزادے ذبح کیتے گئے شہید کیتے گئے او فیصلہ بادیو اللہ نہ کرے لکھوار نہ کرے جس خاندان دے اکٹھے جس گھر دے 5 بندے قتل ہو جاون انہاں دے کی گزرے گی انہاں دے کتنا خوف و خراس ہوئے گا تے میرے پیغمبر دے خاندان دے 72 کٹ گئے تے انہاں دے دلاں تے کی گزری ہوئے گی مورخین لکھ دینے تاریخ دیاں کتاباں وچ لکھیا ہویا ہے حضرت حسین لڑی جان دینے حضرت حسین دے جسم تے 80 تو زیادہ زخمان دے نشان لگے ہوئے نے حضرت حسین بھی آخر کار اللہ نو جا ملے خالق حقیقی نو جا ملے حضرت حسین دی زبان تے آخری جلمائے گئے آخری جملہ تے الفاظ وے اللہ اکبر صبرم بقضائی کا لا الہ سوا کا اللہ تیرا شکر ہے حسین دنیا تو جاندہ پیا گئے صبر کر کے جاندہ پیا گئے توحید اپنا کے جاندہ پیا ہے اللہ اکبر اللہ حضرت صحیح روایت حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے دوپہر دا وقت ہے دوپہر دا وقت ہے میں نو خواب آیا ہے خواب دے اندر میں ویکھیا نبی پاک علیہ السلام اکھاں جو آنسو جاری نے آپ روئی جاندے نے آپ پریشان بیٹھے نے انج کول ایک بوتل پئی ہوئی ہے ایک شیشی پئی ہوئی ہے اور دے اندر خون جمع ہویا پیا گئے تے حضرت عباس کہندے نے محبوبہ پریشان کیوں جے دے خون کی دا ہے تے میرے پیغمبر فرمان دینے او ابن عباس اے شیشی دے اندر خون جڑائے نہ ہے میرے پیغمبر فرمان دینے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دے ساتھیانوں آج دریائے فرات دے کنارے شہید کر دیتا گیا ہے حسین دے ساتھیاں دا خون ہے روایت صحیح البخاری دے اندر اللہ اکبر اللہ اس بدبخت ظالم نے میرے پیغمبر دے نواز حضرت حسین دے تلوار دا وار کیتا آپ دا سر الگ کر دیتا گئے آپ دا بدن الگ ہو گیا گئے گھوڑے تے سر نو لے کے چلے جاندے نے کوفے دے اندر ابن زیاد دے سامنے سارنو ایک ٹیبل تے رکھ دیتا گیا ہے آپ دی بیوی تے بیٹی اور حضرت انس اور لوگ جمعنے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خدا سر پیا ہویا گئے تے ظالم بدبخت ایک چھڑی پکڑ کر کے میرے پیغمبر دے نواسے دے رک سارا تے ماری جاندہ گئے ہونٹاں تے ماری جاندہ گئے لوگاں دیاں چیخاں نکل گئیاں حضرت انس کہندے نے او بدبخت ظالم او بس کر اللہ دی قسم میں نو جنہ رک سارا تے تو چھڑی ماری جانا ہے نہ رک سارا نو میرے پیغمبر چمے کر دے سانا ہے نہ رک سارا تو
میرے پیغمبر خوشبو حاصل کریا کر دے سانے، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اللہ اکبر۔ صحیح روایت ہے پھر ایک وقت آیا ابن زیاد مر گیا، فوت ہو گیا، ایدی میت نو کوفے دے چونک دے اندر رکھیا گیا ہے، ہزاراں دا مجمع موجود، لوگاں دا جمع غفیر گئے، ایک اچانک سپ آیا گئے، او ابن زیاد دی میت ڈنگ ماردہ گئے، اوتھے اوتھے ڈنگ ماردہ گئے، جتھے جتھے میرے پیغمبر دے نواز حسین تے چھڑیاں ماریاں سانے۔ اللہ تعالیٰ نے چڑے سورج دے وقت ہزاراں دے مجمع دے اندر اللہ نے بخا دیتا ہے کہ آل رسول دا دشمن ہے، اہل بیت دا دشمن ہے، میرے پیغمبر دے صحابہ دا دشمن ہے، او آج دنیا تے بھی ذلیل ہے اور آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا۔ انج ذلیل ہویا، انج رسوا ہویا، پھر میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دا دشمن ہے، دنیا تے بھی تباہ و برباد ہے اور آخرت دے اندر بھی ادا مقدر جہنم ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ جام شہادت نوش کر گئے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ ان شہداء دے متعلق اللہ تعالیٰ فرماندے نے انہاں مردہ نہ کیا کرو، انہاں مرے کوئی نہ کیا کرو، اے زندہ نے تسی نہیں زندہ کہہ سکتے، میرے ہاں زندہ نے انہاں دی زندگی دا شعور تسی نہیں رکھ سکتے۔ اب پچھلے دنوں اے سیلاب زدگان دی امداد کر دیا ہویا، اے فوجی افسران جڑے نے ہیلی کپٹر دے اندر شہید ہو گئے، امداد کر دے خیر خائی کر دے اچانک حادثے دے اندر شہادت نوش کر گئے۔ اللہ پاک ان افواج دے درجات بلند فرمائے، اللہ پاک شہداء اسلام دے درجات بلند فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔